اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، یہ تو ویڈیو پہلے پہنچ چکی ہیں جو قبرستان تے باہمنا کیویں قبر تے ہاتھ رکھنا ہے۔ امام جعفر صادق علیہ السلام دی بارگاہ ایک صحابی ہے جن دا نام محمد بن مسلم ہے۔ او اے پوچھ دے آقا مولا میرے امام اے دساؤ کہ اساں اگر مرحومین دیاں قبراں تے ونجوں انہاں دی زیارت کروں، کیا انہاں کو پتہ لگ دے جو ساریاں قبراں تے کون ہے؟ او ساری گفتگو کو سن دین تو تیرے میرے چھیویں امام جعفر صادق علیہ السلام نے اپنے صحابی دی طرف ڈٹھا اور ارشاد فرمایا، قسم با خدا جرلے تساں اپنے مرحومین دیا قبراں تے ویندے ہو، او تو آکو دے دن، تو آکو پہچنے دن، اور تساں جو کچھ انہاں دیا قبراں تے پڑھ دے ہو او خوش ہوں دن اور او تو آکو دعائیں دینن۔ تا برادران ایمانی تمام مسلمین مسلمات مومنین مومنات کو اپیلے ضرور اپنے قیمتی وقت کٹ کے رہیں اپنے انہاں مرحومین دیا قبراں کو آ کے آباد کرو جیڑے کچھ دن پہلے کچھ عرصہ پہلے گھراں دے وچ سارے گھراں دی رونق ہیں۔ اے شوق اے ذوق ہونا چاہیے اور مرحوم دی قبر تے بہ کے سورہ ملک دی اچھی تلاوت کرن دا اے اجر ہے۔ اگر کوئی اپنے مرحوم دی قبر تے پہنچ گئے تے سورہ ملک بلند آواز نال پڑھیس تا ائمہ خدا علیہ السلام کو روایت مل دیئے کہ جتنی این دی اچھی آواز ہو سی، جتنیاں قبراں تک این دی آواز پہنچ سی، اللہ انہاں ساریاں قبراں تو اگر عذاب نازل ہوندا پئے تو سورہ ملک دی برکات دی وجہ تو انہاں قبراں تو عذاب اٹھا گن سی۔ اللہ رب العزت شاکوں اپنے مرحومین دیا قبراں کو تلاوت قرآن دے ذریعے آباد کرن دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔